ابتدا ہے رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھیت خوب جاندا ہے۔ ویکھن والیاں اکھاں، سنن والے کناں، تہانوں شفقت باری، میں صدقے میں واری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن والے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ من، پنجاب دے وچ آ ساڈی ماں بولی پنجابی، بڑی مٹھی، بڑی سوادی تے سریلی بولی ہے۔ تے ایہہ سانوں، اسی اگر وڈیاں بابیاں بزرگاں کول بہواں گے تے اوتھوں سانوں ایہہ پنجابی سکھن دا ول آوے گا۔ ایہہ جیہڑے سکول کالج ہن جتھے انگریزی تے اردو پڑھاندے پئے نیں، ایتھے سانوں پنجابی کی لبھے گی؟ ایہہ پنجابی دے ساڈے وڈے سکول، کالج تے یونیورسٹیاں ایہہ بزرگ نیں، بابے نیں، ایہناں کول اسی گھنے توں گھنا بہویے تے ایہناں کول اسی سکھیے۔ تے بندہ جیہڑے وی علاقے چلا جاوے تے پل وی پتہ لگ جاندا ہے بھئی ایہہ پنجاب توں آئے نیں، ایہہ مٹھی بولی ایہناں دی پنجابی ہے، ایہہ پنجابی نیں۔ ایڈی کو ساڈی ایہہ سیان ہے کراں دی۔ تے ایہہ سانوں گھنی توں گھنی سکھنی چاہیدی ہے پنجابی بولی۔ تے پنڈاں دے وچ آپو آپ علاقیاں دے وچ پنجابی بولی جاندی ہے، بڑی پیاری لگدی ہے۔ تے ایہہ پنڈاں دے وچ ہک دوجے نوں پنجابی دے وچ ایہہ تاں اشاریاں نال گلاں کر لیندے نیں۔ پنجابی ایہہ جیہی زبان ہے۔ تے ہک دوجے نوں ٹھٹھا مخول وی کر لیندے نیں۔ جیویں کوئی بندہ سی تے اوہ لنگھیا تے اوہ بندے بیٹھے حقہ پیندے پئے ہن۔ اوہنے پچھیا بھئی بھرا، ایہہ کتا وڈھ لیندا ہے؟ اکھے کتیاں نوں تاں وڈھ لیندا ہے، تیرا پتہ نہیں۔